أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. لا محدود رستے تیری رحمتاں دے، تیرے فضل دی نہیں کوئی حد مولا. بلا شبہ تو اپنے بندیاں تے کرم کرنا ود تو ود مولا. پاویں ہووے سردار فرشتیاں دا، پاویں ہووے سردار فرشتیاں دا، نہ منے حکم دے نہ رد مولا. بخش دینا او شاہ معاف کر دینا اے ساڈے جے پاپیاں نو وی مہربان تو ہونا جد مولا. اللہ تعالی دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ جڈا مجمع نہ درود پاک دی آواز نہیں آئی یا تے رواج ہی نہیں تے یا تم نیکیاں دی لوڑ نہیں. جننے بھی آئے نیک بھی پڑھ لو، میرے ورگے گنہگار بھی پڑھ لو، اور انشاءاللہ اللہ ایتھوں درود پاک ساڈا سلام میرے پاک محمد تک پہنچا دے دے. جڑا بندہ جاندا ہے میرا سلام نبی علیہ السلام تک پہنچ جائے، او درود پاک پڑھو، سارے پڑھو، پیار اور محبت دے نال ایتھے نہیں پڑھنا بلکہ دکان تے بیٹھیاں بھی پڑھنا اور آپ دے کاروبار کردیاں بھی پڑھنا، تیز چلدیاں پھردیاں بھی پڑھنا، رات نو سون لگیاں پڑھدیاں سونا. انشاءاللہ اللہ رحمت دے برکت دے اللہ دروازے بھی کھول دیں گے تے مولا دکھ پریشانیاں مصیبتاں بھی دور فرما دیں گے.
اور ایسا عمل ہے جن دے کرنا اللہ اولاد بھی دین گے، اللہ بیماریاں بھی پر شرط دے اے دل دا مولوی پکا چاہیے، یہ نہ آکھی کہ میں آزما لینا، کیونکہ نبی پاک دی گل نو آزمانا نہیں چاہیے۔ نبی پاک دا فرمان کدی بھی آزمایا جے نہ، بلکہ یقین کر کے اون دے تے عمل کرو، انشاءاللہ میرا اللہ لہراں پہلا فرما دے گا۔ بڑی توجہ نال بڑے دھیان نال اللہ دے رسول دی گل سننی، تساں میرے والے ویکھنا، میں تواڈے سونے چہریاں والے تکنا، اتوں آواز آئے گی آپس وچ کی ویکھدے ہو؟ اج میری آسمان تو اترتی رحمت والے ویکھو، کہہ دیو سبحان اللہ۔ اللہ تعالیٰ تہاڈا سارا دا آنا بیٹھنا اللہ قبول فرما لے۔ سن لو دھیان نال، 5 ٹائم دی نماز پڑھنی چاہیے، کیونکہ نماز تے فرض پڑھاؤ بزرگوں یہ تو پڑھنی ہی پینی۔ اور ماہ رمضان آ رہے ہیں، جی صحت ہے تندرستی ہے روزے رکھنے ہی پین گے، جی اللہ نے تندرستی دیتی ہے ماہ رمضان دے روزے فرض نے، اور جی پیسہ ہے تے زکات بھی سال بعد وہ فرض دینی پے گی، جی پیسہ ہے تے حج بیت اللہ دا فرض ہے وہ کرنا پائے گا، کیونکہ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ جان بوجھ کے طاقت ہے بھی پیسہ ہے بھی ایویں ہی لے بہانے کیتی جاندا ہے، جاندا نہیں۔ میں اللہ دا نبی دسی جانا، میری پر یہودی ہو کے مر جائے عیسائی ہو کے مر جائے میرا تعلق ہی کوئی نہیں۔ اس واسطے پیسے ہیں تے بیت اللہ دا حج بھی فرض ہے، کرنا چاہیے کہ آ حج کر لو، زکات دے لو اور روزے رکھ لو، نمازاں پڑھ لو، کیا دین اسلام اتنے مکمل ہے؟ نہیں، ایک اللہ یہ دین نہیں کہ نمازاں پڑھ لو بس یہی دین ہے، اور اندر خانے سخت ہو جاؤ، ماڑیاں تے ظلم کیتی جاؤ۔ مجھ ماشاءاللہ پہلی صاحب سے نماز بابا حاجی پڑھتے ہیں، ماشاءاللہ بابا حاجی ایڈا پتھر دے لے کہ مجھ ماشاءاللہ تجدی زان بھی آندا ہے، مجھ ماشاءاللہ صوفی صاحب نہ آ کے ایتھے مسجدے بیٹھ کے ہو تے ہی بڑا کردے نے ماشاءاللہ مولوی صاحب حاجی صاحب صوفی صاحب، لیکن اندے کولوں کسے ماڑے نو گھٹ ٹھنڈا پانی بھی نصیب نہیں۔ سن لو دھیان نال، کلا نمازاں پڑھنا، روزے رکھنا، زکات دینا، حج کرنا ایتھے ہی دین اسلام مکمل نہیں، بلکہ کسے ماڑے نو، کسے غریب نو، کسے بھوکے نو کھانا کھلانا یہ بھی دین، کسے ماڑے تے رحم کرنا، کسے غریب تے رحم کرنا، کسے ہمسائے تے ماڑے تے رحم کرنا، انہوں کھانا کھلانا، کسے نو دوائی دی پیسے دینا، یہ بھی دین ہے۔ اور اللہ نے قیامت نو مطلع کتے بھلیکھے چ رہ جو فیصلہ پا دیو، اسی تے ماشاءاللہ 5 ٹائم دے نمازیاں لمبے لمبے سجدے کرنے ہیں، اسی تے بالکل چھوٹے ٹکے آنا۔ سن لو دھیان نال، کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک دی آواز آ جائے، سارے پڑھ لو پیار دے نال، محبت دے نال، جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی دا فرمانے، قیامت والا دن ہوئے گا، اللہ پاک اپنے عرش پاک تے ہون گے، اللہ پاک دے سامنے ساری دنیا دے جننے بھی لوگ ہون گے اللہ پاک دے سامنے ہون گے۔ اللہ پاک انہاں بندیاں وچوں اللہ پاک کئیاں بندیاں نو اللہ پاک کہن گے، اوے میرے بندیو ذرا اگے آؤ نا، اے بندے اللہ پاک دے قریب آن گے، اے کون ہون گے؟ اے فیصلہ پاک دے تاجر ہون گے، اے کون ہون گے؟ اے جامع عائشہ مسجد دے اندر اے کئی جمعے پڑھن والے بھی ہون گے۔ اللہ پاک فرمان گے ایتھے سامنے کھڑا ہو جانا، اپنے رب نو جواب دینا، اے بندہ اللہ پاک والے ویکھے گا۔ اللہ پاک فرمان گے اوے میرے بندے میں بھوکا ساں، مینوں کھانا نہیں کھلایا، میں بھوکا ساں تو مینوں کھانا کیوں نہیں کھلایا؟ اے بندہ تے ویندا رہ جائے گا، اللہ کیا تانوں وی کھانے دی لوڑ ہے؟ اللہ پاک فرمان گے اوے میرے بندے میں پیاسا ساں، مینوں پانی کیوں نہیں پلایا؟ اوے میرے بندے میں بیمار ساں، میریاں بیمار کرسیاں کیوں نہیں کیتیاں؟ اے بندہ کہے گا سبحان
سبحان اللہ اللہ تو پاک تسی کھان تو بھی پاک تو اللہ تسی پین تو بھی پاک ہو اللہ والے ویکھ کے کہے گا سبحان اللہ سارے پڑھ لو سبحان اللہ ایندا ترجمہ بابا جی آندے نے سبحان شان تیریاں سبحان شان تیریاں کتے کاٹھے سے اونے بیریاں کتے گنے دے نال گنڈیریاں کتے خربوزیاں دیاں تیریاں کس کس تو ہواں کتے لال دہانے لال سو سارے پڑھ لو سبحانہ سبحانہ قسم بابے نے کمال کر دیتی بابا جی آندے نے کیتے کن کو چھولے کھاننو کیتے امب نالے جامنو اے انگور دل پر جاننو کس کس تو ہواں سرخ رو سبحانہ سبحانہ اللہ پاک فرمان گئے اوے میرے بندے تیرا فیصلہ بعد محلے اندر ایک تیرا گوانڈی بھوکا بیٹھا سی نا انہوں کدی جا کے پوچھیا نہیں ہو میں تے تینوں آزمان ڈیا سن اللہ پاک فرمان گئے اور جندے پیچھے نمازاں پڑھدا رہے اور فیصلہ بعد یا تاجرہ جندے پیچھے نمازاں پڑھدا رہے اس مولوی صاحب دے کرے آٹا نہیں سی انہوں پوچھیا کیوں نہیں ہو آپ دے ملازم اور تیرے ملازم دی بیوی بیمار سی نا انہوں جا کے دوائی لی پیسے کیوں نہیں ہو دیتے اللہ کہن کے پوچھیا کیوں نہیں ہو رحم کیوں نہیں ہو کیتا میری مخلوق تے رحم کیوں نہیں کیتا اوے کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر اوے ماڑیاں تے رحم کرنا بھی دین اوے غریباں دا خیال کرنا بھی دین اوے گوانڈیاں دا خیال کرنا بھی دین آپ دے ملازماں دا خیال کرنا بھی دین اوے کوئی رائی مسافر پانی منگے انہوں پانی پلانا بھی دین اوے کوئی بھوکا کے کھانا منگے انہوں کھانا دینا بھی دین سن لو تیان دے نال اج ساڈے دل ایڈے پتھر ہو چکے رہیں اسی سکی پین دے کرے جان لی تیار نہیں ہو مجھے ماشاءاللہ ہر سال حج بھی کرانے ہم مجھے ماشاءاللہ عمرے تی عمرہ کیتی جانے ہیں کئیاں بندیاں نو سالاں دے سال لنگ گئے آپ دا سکے پر آدھا بوا لنگ کے نہیں ویکھیا مجھے ماشاءاللہ تہجد دی نماز جے بڑے لمبے لمبے سجدے پہ کر دیں اور سن لو اور جندہ کلمہ پڑھے ہے جندہ نائے محمد اور جنوں سمجھ آئیے درود پاؤ پڑھ لو ایک دفعہ سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم اسی تے سکے پراد کرے جان لی تیار نہیں اور جندہ کلمہ پڑھے میرے نبی تے یہودیاں دے کرے بھی جان لی تیار سن اسی سکی پین دے کرے جان لی تیار نہیں اسی نال دے گوانڈی دکاندار دی دکان چل دی وے کے اسی سڑے بلے پیاں او بیمار ہو گیا اسی گلاں کیتی جانے ہاں زبان چلائی جانے ہاں اسی اوندے کرے جان لی تیار نہیں اور جندہ کلمہ پڑھے ہیں جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی یہودیاں دے کرے جان لی بھی تیار سن اے بخاری جلی کی ہے او امام بخاری آپ دی بخاری چی روایت نقل کیتی ہے ایک یہودی بچہ میرے پاک محمدیاں یہ خدمتاں کر دیں 2 4 5 دن تو یہ بچہ نظر نہیں آ رہا سرکار کہن لگے میرے صحابیوں او بچہ نظر نہیں پہ آندا صحابہ کیا سونے آؤ بیمارے آ فرمان لگے جے بیمارے تے چلو میں محمدوں دی بیمار پرسی نہیں چلے اور جندہ کلمہ پڑھیا تے یہودیاں دے کرے بھی جان لی تیار اسی سکے پرا دے کریں اسی سکی پین دے
دے کرے جان لی تیار نہیں ہوں اسی آفتا گوانڈی او مسلمان ماڑا ہے اسی آنے ہیں یہ پتہ نہیں کیڑیاں کیتیاں جے قابو آیا پہ اوے مسلمان پرا بیمار ہو جائیں اسی ایڈی گٹھ گٹھ لمبی زبان چلا دینے ہیں ایندیاں دھاڑیاں کیاں دیاں نے ایندیاں نمازاں کیاں دیاں نے اے معاذ اللہ ایڈاں بڑیاں لمبیاں نمازاں پڑھتے ہیں اج پتہ نہیں کیڑی کیتی جے قابو آ گئے اور کسے نو تانا نہ ماری اور کسے دی بیماری ویکھیں انہوں مینا نہ ماری اندیاں داڑیاں تے نمازاں نہ پونی کیتے رحمان ناراض نہ ہو جائے حضرت ایوب علیہ السلام 18 سال بیمار رہے 18 سال تو بعد اللہ نے شفاواں دتیاں کسے پوچھے حضرت اے تہاڈی زندگی چ سب تو مشکل ٹائم مشکل گھڑی کیڑی آئی ہے ایوب علیہ السلام کہنے لگے 18 سال میں بیمار ہوں او مینوں ساری بیماری بھول گئی ہے جنہ نقصان ہویا ہے میرا مال ختم ہویا ہے ہر شے بھول گئی ایک مینوں گل نہیں بھولن دئی پوچھن والا آندا حضرت او کیڑی گل نہیں بھولن دئی ایوب علیہ السلام کہن لگے ایک میرا یار میرا پرانے وقتاں دا یار جس ٹائم میں بیمار پیا سا میرے اتے آ کے اتے کھڑا ہو کے میرے منہ تے آندا ایوب پیغمبر تیریاں داڑیاں تے نمازاں کیاں دیاں سی سانوں دے بڑی واز کردا سی ایوب نبی جی تیری داڑھی کیاں دی سی کیڑی کیتی تے قابو آیا وے کہن لگے سارا کچھ ہی بھول گیا ان دی گل حالے بھی چیتے حضرت صاحب کسے دی داڑھی نہ پونی کسے دی نماز نہ پونی جے کسے بابے حاجی نمازی دا پتر غلط کام کر لے تماشا نہ بنائی کون چاہتا ہے میری اولاد غلط کام کرے اللہ دی قسم اے اولاد ایسی چیز ہے اے تا نبیاں رب کو چڑکاں پوا چھڑتی آکھیا میرے نبی نو دوبارہ نہ بولیا جے ورنہ انبیاء دے وچوں نہ ہی کٹ دیاں اینو ڈوبن دے ترلا مارا اللہ آخر تے پتر آکھیا نہیں میرے نبی نو پیغمبر دوبارہ نہیں کہنا انہو لیسا من اہلی کا دوبارہ نہیں ہو کہنا اوہ اولاد کون آتا ہے میری اولاد نا فرمان نکلے اولاد تے نبیاں نو اللہ کو چڑکاں پوا چھڑ دیئے تو تانے میں نے مارنے کوئی بچارہ گوانڈی بیمار ہو جائے آؤ حرام دی کمائی کھاتی سون بیمار ہی ہونا سونا تینوں شرم نہیں آتی تیرے کو تھرمامیٹر لا کے چیک پیا کرنا حاجی صاحب یہ حلال کماندا ہے کہ حرام کماندا ہے اور کسے والے اکھ چکن تو پہلا اور سن لو فیصلہ باد تاجرو اور تگڑے تے سردار آئے ہو دوبارہ پتہ نہیں ملاقات ہوئے یا نہ ہوئے سن لو کل پلے بن کے لے جا سن دھیان نال شاید کہ اتر جائے کسی کے دل میں میری بات اور کسے والے ہاتھ چکن تو پہلا کسے والے اشارہ کرن تو پہلا اپنے آپ والے ویکھ پیر وارث شاہ نے موتی پرو دیتے بابے وارث شاہ نے کمال کر چھڈی انہیں آکھیا میں برا بندہ لبن ٹریا میں برا بندہ لبن ٹریا تے برا نہ لبا کوئی اوے وارث شاہ کدو ادھر جھاتی ماری تے میتھوں برا نہ کوئی پہلے اپنے آپ نو پڑھ حضرت صاحب نبی علیہ السلام کہنے لگے او بچہ بیمار ہے میں اون دے کرے جانا جانا کہہ دیو سبحان اللہ یہودیاں دے کرے میرے نبی جان لی تیار نے اور اللہ نے پوچھنا ہی تیرا گوانڈی بیمار سی دوائی لے پیسے کیوں نہیں ہو دیتے تیرا ہمسایہ بیمار سی محلے چ ایسے بچے رہندے سن او یتیم سن عید آ رہی ہے خوشیاں آ رہی نے آپ دے بچیاں دے کپڑے لیان لگے یتیماں والے بھی ویکھ لیں کتے یتیم روندے نہ رہ جان یتیم اندر بہ بہ کے اندر وڑ کے رونا کتے عرش پاک نہ ہل جائیں اس بات دے متا نمازاں پڑھی جائیں نال خیال نہ کریں میرے گوانڈ کی پیا ہوندا آتے پتراں دے 15 سوٹ لے آویں اور کیتے اپنے گوانڈی ماڑے محلے اندر یتیم بچے بیچارے بیٹھے
روندے رہ گئے اللہ نے پوچھ لینا قیامت والے دن ایتھے سامنے کھڑا ہو جان انہاں دا خیال کیوں نہیں کیتا اوے کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر مدینہ شہر اللہ تانوں تے مینوں مدینہ وکھا دے ایسے رمضان دی وکھا دے ایک بار تسی اچھی آمین کہہ چھڈو اور تسی ماشاءاللہ شیر بڑے سن دے ہو اور تسی شیراں دے بڑے لگے ہو اج چار گلاں بھی سن لو بھویں میٹھیاں لگن یا کوڑیاں لگن اج چار گلاں بھی سن لو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر ادھی رات دا ٹائم ساڈی ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ماں جی عائشہ کہن لگیاں ان کر کے سرکار والے میں ویکھ رہی ہوں کدی نبی پاک اٹھ کے بیٹھ جاندے کدی نبی پاک لیٹ جاندے جویں کوئی بندہ بے چین جویں کوئی بندہ پریشان میں جل سوال کیتا سونیا تسی سوندے کیوں نہیں پے بے چین کیوں جے اور فیصلہ بادیاں اور سن پھر دھیان دے نال اکھاں چک میرے ولے اسی آپ دے مسلمان پرا تے رحم کرن نو تیار نہیں اسی آپ دے پرا آپ دے چاچے دے پتر دے بارے ساڈے خیالات نے یہ کسے کیس قابو آوے یہ پھنس جیسی مذاق اڑائیے اور سن لو دھیان دے نال میرے پاک محمدیاں اکھاں جے پانی آ گئی آ فرمان لگے نہیں میری پیاری عائشہ میں تاں کر کے پریشان ہوں میں تاں کر کے بے چین ہوں اور در نال بدر دے قیدی بننے ہوئے نے نی عائشہ بدر دے قیدیاں دیاں باواں بنیاں نے اور پریشان نے اونا دے مینوں روون دی آواز آندی پئی نی عائشہ جے بدر دے قیدی پریشان ہون نی عائشہ جے او پریشان ہون مینوں محمد نو کیویں نیندر آ سکدیاں نے او فیصلہ بادیاں اور کوئی بندہ جرت کر کے مجمع جو کھڑا ہو کے دسے او بدر دے قیدی کون سن او مکے دے کافر سن اونا دیاں باواں بنیاں ہون اگر او بے چین ہون میرے پاک محمد بھی بے چین ہو جان اوے کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر ایک میرے پاک محمد دا صحابی سونے پیغمبر نو آ کے آندا سونے لاڈلے نبی جی میں کی کراں آ فرمان لگے کی مسئلہ آندا سونے میرے دل چ رحمی بڑا ہے مینوں ترس بڑا آندا سونے ایک دن میں بکری کر کے لٹا کے اندی گردن تے چھری چلان لگا آندا سونیا مینوں ترسان لگ پیا اندے وچ وی جان ہے میں دی جان کڈن لگا اینو ذبح کرن لگا اینا مینوں ترس آ گیا میرے پاک محمد درود پاک دی آواز آ جائے سونے نبی کہن لگے اوے میرے صحابی سن لو جے تواڈے دل اندر اینا رحم واقعہ تان اللہ دی مخلوق دا اینا رحم اللہ دا نبی تینوں دسی جانا جے اینا رحم تینوں اللہ دی مخلوق دے اللہ تینوں اس رحم دے بدلے جنت الاٹ کر دے گا حضرت صاحب رحم کریا کر اے میں نہیں جاندا اور کسے ماڑے بندے نو کھانا کھلانا کنا ثواب اے میں نہیں جاندا اوے مسجد دا امام ہوئے اوے مسجد دا خادم ہوئے اللہ دی قسم اے ساڈی اس منڈی اندر اے ساڈے اے کاروبار جن بھی تاجر آئے ہو اے ساڈی مارکیٹ اندر جے سب تو زیادہ اسی کسے نو حقیر جاننے ہاں او مسجد دا خادم ہوندا اے جھاڑو والا ہوندا ہے او سب تو زیادہ اسی اینو حقیر جاننے اللہ دی غیرت دی قسم انہاں دی شان پوچھنی اور تیرے فیصلہ آباد کاروباری اور تیرے فیصلہ آباد سردار اور چودھری تے وڈیرے اللہ دی قسم انہاں خادماں دی شان تو قربان کر دیاں اے مسجداں دا خادم بنن لئی نبی دی ماں نے دعا منگی عیسیٰ علیہ السلام دی ماں نے ان کر کے مریم علیہ السلام دی ماں نے
نے مریم علیہ السلام دی ماں نے دعا منگی اللہ مینوں پتر دے میں مسیح دا نوکر بناواں گی اللہ مینوں پتر دے اللہ میں تیرے گھر چ جھاڑو مارن والا بناواں گی اور سن لو اے مسیحاں دے خادم عام نہیں ہو اللہ دی غیرت دی قسم انہاں دی شان پوچھنی تے میرے پاک محمد کولوں پوچھ درود پاک دی آواز آ جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم ساڈے دل چ رحم انہاں کو سانو ترساند ہے اسی جس ٹائم عید آندی عید آ رہی آپ دے سوٹ لے لاں گے اٹھن لگیاں دکاندار نوں کہاں گے کسے میرے برا نے غصہ نہیں کرنا مہمان آیا تے مینوں ایڈوانس ہی معاف فرما دینا اٹھن لگیاں کہاں گے دکاندار نوں اوے دکاندار ساڈی مسجد ایک خادم بھی ایک ہولا جا سوٹ لا دے ساڈی مسجد ایک قاری صاحب نے قرآن سنایا ہے ایک ہولا جا سوٹ ہور بھی دے دے آپ دے ایمان دی خیر کری اوے حاجی صاحب آپ دے ایمان دی خیر کری مومن دی شان نہیں ہو اور مسجد خادمات ہولا سوٹ لوے آپ دے پتر لی مہنگا لوے اے مومن دی شان نہیں ہو آپ دساں مدینہ شہر ایک سونے دا یار حضرت علی المرتضی کہو رضی اللہ تعالیٰ عنہ ایک باری سارے بولو رضی اللہ تعالیٰ عنہ حاجی صاحب خادم نالے انہاں دا نوکر نالے ان کر کے مدینے دے بازار چ جاندے پے سامنے کپڑے دی دکان آئی نا اپنے خادم نو کہن لگے اج کپڑے لے لئیے دکان چ چلے گئے جا کے دکاندار نو کہن لگے نا اوے دکاندار اج 2 سوٹ تے لا دے دکاندار نے کپڑے پھڑے ادھر خادم چھتی نال ہی بولیا خادم آندن اور دکاندار آئے تے تو ویکھ لیا میں نوکراں میں غلام اے مدینے دا حکمران اے شر خدا کپڑے دین لگے ہاں اور کپڑے دین لگے درمیان چ فرق کر نہیں میں نوکراں میں ملازم ایک چنگا سوٹ تے ایک ہلکا دیں دکاندار نے 2 سوٹ دیتے ان کر کے کپڑے پھڑے اگلے بازار چ کہنا سامنے درزی بیٹھا ہے اون دے کول چلے گئے شرے خدا کہن لگے اپنے خادم نو کہن لگے سونے کپڑے ایتھے رکھ ہن تو نہیں بولنا اوتھے تو بولیا تے میں نہیں بولیا ایتھے میں بولنا تے تو نہیں بولنا خادم چپ کر گیا کہن لگے اوے درزی صاحب اے کپڑے چیک کر کے ویکھ اینا جو مہنگا سوٹ میرے پرا دا سی دے تے ہلکا سوٹ میرا سی پھرنا تم مولوی صاحب آپ ذرا ایمان دی خیر کر حضرت صاحب یا سوٹ آپ دا پانا کدی ڈرائیور دا لے ہوں نہ آتا ہے حضرت صاحب آپ دے ایمان بھی چیک کر چسکیا دے نہ لگا دے ایمان بھی چیک کر جیا سوٹ اپنا لے آئی کیا مسجد خادم دا بھی لے آئی جے تا اویا سوٹ لے آئی تے پھر کہ الحمدللہ جے نہیں دیا دے ایمان دی خیر کر رحم کر لوگاں تے رحم کرو مہربانی اہل زمین پر بولو خدا مہربان ہوگا حضرت عثمان غنی کہو رضی اللہ مدینے دے بازار چ ٹر پیندے لب دے سن کوئی مینوں پیروں ننگا لبے کدی تریا چودھری صاحب اور فیصلہ آباد تاجر صاحب کدی تمہیں بازار سے چکر لائے کہ میں ویکھا کوئی پیروں ننگا پھڑ کے اور سن لو تہاڈیاں عمراں لنگ گئیاں 50 سال 40 سال 60 سال کوئی بندہ کھلی بان کر کے آکھے میں بھی ان کر کے فیصلہ آباد دے بازار سے یہ ذہن لے کے ٹریا کوئی مینوں جے 3 بچہ پیروں ننگا لبے تے پھڑ کے دکان تے لجاں حضرت صاحب اللہ نے ایویں نہیں کہہ دیتا سی اوے میرے ڈڈ لے یار اپنے ممبر تے بہ کے جبریل نو آکھیا دوڑ کے جا اللہ آکھیا جا جا کے میرے سونے عثمان نو کہہ دے اج تو بعد کوئی بھی نیکی نہ کر اج تو بعد کوئی بھی عمل نہ کر جنت تیرا انتظار بھی کر دیے حضرت صاحب اون دے پیچھے راز اے سن جبریل امین ایک دن آئے نبی پاک کول کہہ لگے سونے اج میں لوہے محفوظ چاتی مار کے ویکھے موقع ملے
جنہ بھوکھیا نو کھانا کھلانا ثواب لکھیا ہے نا، جنہ بھوکھے نو کھانا کھلانا، کسے غریب نو روٹی کھوانا، ماڑے تے رحم کرنا، جنہ میں لوہے محفوظ ایندا اجر ویکھیا ہے۔ میں جبریل نے خواہش کیتی مولا کاش کہ میں انسان ہوندا، میں مزدوریاں کر کر کے روٹیاں کھواندا۔ سن لو دھیان نال کر کھول کے سن لو، مینوں نہیں پتا کسے ماڑے نو غریب نو روٹی کھوانا کنا ثواب ہے، میں نہیں جاندا کسے ماڑے نو دکاندار غریب نو، مسجد خادم نو، مولوی نو، محلے چ کسی یتیم نو روٹی کھوانا کنا ثواب ہے، اے میں نہیں جاندا۔ میں تے بخاری شریف چ پڑھیا سونے پیغمبر آکھیا میں جنت چ گیا، جبریل نے آکھیا سونے ادھر ویکھو، ہاں کی ویکھا؟ اے محل ویکھو، محل چ ایک پھرنڈی عورت ویکھو۔ جبریل کوئی نویں گل کیڑی؟ آکھیا بنی اسرائیل دی کنجری پھر رہی ہے۔ جبریل نالے جنت نالے کنجری، عمل کی انہیں کہا کتے نو پانی پلایا تو فتوے لانا، کئیاں کول فتوا ٹھپا رکھیا، انہاں کئیاں نے ٹھپا رکھیا جنت جہنم دا، وردان کے بھی او جنمی او ابو جہل، ہر بندہ نو لگدا ہی بھڑا ہے او ابو جہل جنمی۔ مولوی صاحب، حاجی صاحب، صوفی صاحب، نمازی صاحب، سخی صاحب، سانوں تے نہیں پتا کہ ساڈے نال کی بن جائے، اپنے آپ دا نہیں پتا کی بننا ہے، اپنے آپ دا نہیں پتا ساڈے نال کی بن جانا ہے۔ عدل کرے تے تھر تھر کمبن، اوتھے اونچیاں شاناں والے او مالک فضل کرے تے بخشے جاون، ساڈے ورگے بھی منہ کالے۔ نبی علیہ السلام دے صحابہ بھی بڑے رحم کرن والے، مدینہ شہر اللہ مدینہ وخا دے، ایک باری اچھی آمین کہہ چھڑوں، ادھی رات دا ٹائم جناب فاروق اعظم بازاراں چ ٹردے پینے، ایک مکان دے وچوں نا نکے نکے معصوم بچیاں دے روون دی آواز آئی، دروازہ کھڑکایا، اللہ والی باہر آئی نا، کہن لگی اللہ والی تیرے گھر دے وچوں بچیاں دے رون دی آوازاں کیوں آ رہیاں نے؟ ادھی رات دا ٹائم لوکاں دے بچے سوتے پینے، ایس گھر دے وچوں ہچکیاں دی آوازاں آ رہیاں نے۔ اللہ والیاں دی او ویر میرے گھر دے اندر کھان لی کوئی شے نہیں، او سامنے ویکھ لو چولہے تے میں ہانڈی رکھی ہے نا، ہانڈی چ پانی پا دیتا ہے، بچیاں نو دھیانے لا دیتے ہیں، او کھانا بند ہے تے کھلانیاں، ہن پانی ہے بچیاں نو کی کھلاواں؟ بچے بھوک نال ہی بلکدے پینے۔ فاروق اعظم جلدی نال ہی خادم نو کہن لگے، اوے خادم ذرا دوڑ لا دینا، بیت المال چ آئے، آ کے کھان پین دا سامان چکیا، ان کر کے توڑے چ پا کے نا میرے بلے ویکھو، او کھان پین دا سامان فاروق اعظم نے چک کے موڈیاں تے رکھیا۔ اسلم غلام آندا میں بھج کے ہاتھ پایا سامان نو، میں کیا حضرت یہ سامان چکنا تے ملازماں دا کام ہوندا ہے، یہ سامان چکنا تے نوکراں دا کام ہوندا ہے۔ آکھیا اسلم پرے ہو جا، پرے ہو جا، اج تے عمر دے پار چک لیں گا، قیامت نو عمر دے کون پار چکے گا؟ ذرا پرے ہو جا، مینوں آدے بوجھ اٹھان دے، کھان پین دا سامان پھڑیا، ان کر کے او صلا والی دے کرے آئے نا، آگے کہن لگے اللہ والیے، آکھیا ٹائم زیادہ ہو گیا تے بچیاں نو بھوک لگی، اے تسی آٹا پھڑو تے روٹیاں بناؤ نا، تے میں سالن پکا دینا۔ اسلم غلام آندا میں اکھی ویکھن ڈیا، ادھی رات دا ٹائم 22.5 لاکھ
مربع میل دا حکمران ان کر کے چولہے چ پھوکاں پیا مار دیں اے لکڑاں وچوں دھواں نکلدا ہے نا فاروق اعظم دی داڑھی وچ ان کر کے اکھاں چ دھواں پیا پیندا ہے اکھاں چوں پانی اینا پیا ڈگدا دھویں دے نال ان کر کے زمین تے پانی نہیں ڈگدا پیا او ادھی رات دا ٹائم تے چولہے چ پھوکاں پہ مار دیں اوے کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر اسلم غلام آندن جس ٹائم کھانا پک کے تیار ہو گیا نا تے میں آکھیا حضرت اپنا کام ہو گیا اگے چلیے آکھیا اسلم یار نانا حالے میں نہیں جانا جب تک میں نہ بچیاں نو روٹی کھا کے ہس دیا نہ ویکھیا میں نہیں جانا ان کر کے دیوار دے نال کھڑے ہو گئے نا اوے فیصلہ پا دیا اس اللہ والی اپنے بچیاں نو گودی چ بٹھا کے نا لقمہ توڑ کے نا بچیاں دے منہ چ پا دیندی تے نال آسمان والے ویکھ کے آندی اللہ سونیا ادھی رات ویلے جن نے میرے بچیاں تے رحم کیتا ہے اللہ ادھی رات دا ٹائم جن نے میرے روندے بچیاں نو ہسا دیتا ہے جن نے میرے بچیاں تے رحم کیتا ہے اللہ اس میرے پران عمر دی تھان تے حکمران بنا دے اللہ اس میرے ویر نو نا عمر دی تھان تے حکمران بنا دے اسلم خاتمہ دے فاروق اعظم دے اتھرو جا پے اللہ سونیا ماں کی آکھی جاندی اے اللہ والی کی آکھی جاندی او سونیوں کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر او صحابہ بھی رحم کرن والے میرے پاک محمد دے صحابہ لب دے سن بھوکے لب جان اسی کھانا کھلا دیں کیونکہ اللہ دا قرآن آندا ہے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ ایندا میں نہ اپنے آپ نالوں اگلے مسلمان نو ترجیح دیو اپنے آپ نالوں اگاں ترجیح دیو اوے بھوکیاں نو لب لب کے کھانا کھلایا کرو ہائے کتھے یاد آئے حضرت عبداللہ بن مبارک سب کہو رحمت اللہ علیہ ایک باری اچھی کہہ دیو رحمت اللہ علیہ اے عبداللہ بن مبارک کون سن او سب باپ دا بیٹا ہے او سب پیو دا پتر ہے جن دا نام مبارک ہے او فیصلہ فاتحہ مبارک کون ہے ذرا اکھا میرے بلے چکی ذرا میرے بلے ویکھی جن نے ایک باغ دی نا 10 سال مالی کی تھی ان ایک باغ نو 10 سال پانی لا دیتا ایک دن باغ دے مالک المہمان آئے نا انہیں آکھیا مبارک جا میرے مہمان نے تے میٹھے میٹھے انار توڑ کے لیا جناب مبارک گئے تے انار کھٹے آ گئے او باغ دا مالک آندا مبارک میں آکھیا میٹھے انار توڑ کے لیا دوبارہ گئے تے انار کھٹے آ گئے او باغ دا مالک متھے تے وڈ پان لگ پیا آندا مبارک 10 سال دا پانی لانا پیا میں کہہ رہا میٹھے میٹھے انار لیا حضرت مبارک تیسری بار بھی انار لیاندے تے کھٹے نکلے او باغ دا مالا غصے چ آ گیا حضرت مبارک دی اکھاں چ پانی آ گئے کہن لگے او باغ دے مالک ایویں زیادہ گلاں نہیں کرنیاں آپ پیا اتنا باغ تے سنبھال لے ہن میں چلیا مینوں اللہ دی قسم ہے میں 10 سال دا پانی لا رہا 10 سال دا تیرے باغ دا مالی ہوں میں 10 سالاں وچ ایک دن بھی انار توڑ کے چکھیا نہیں ہوں کھٹا کتے تے میٹھا کتے ہن مالک نماز پڑھن گیا پچھوں ملازم نے گلے چ ہاتھ مار لے مالک نماز پڑھنا تے سامان چوک کے کرے کل دیتے ڈر جو اللہ پاک دے کولوں رزق حلال کما کے کھایا کرو نا کہن لگے ہو باغ دے مالک اگلی گل تسی سن کے حیران ہو گے آکھیا ہو باغ دے مالک جے توتا بھی کوئی انار ڈیگدا سی میں پھڑ کے خزانے جے جمع کرا دیندا سی رکھ اپنا باغ سنبھال کے ہن میں چلیا باغ دا مالک آندا ٹھہر جائی ایک باری ٹھہر جائی میں ہونے آ رہا کرے گیا
اپنی بیوی نو آندے اللہ والیے اپنی بیٹی جوان رشتہ لب دے پیسن رشتہ لب گیا اللہ والی آندی میرے سر تاج او منڈے دی دکان کا دی اوندا کاروبار کی کہن لگا کاروبار بھی نہیں ہوں دکاناں بھی نہیں ہوں اپنے باغ دا مالی ہوں اپنے باغ دا مالی او آندی توبہ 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 میں مالی نو تی دیاں گی تے مینوں لوگ کی آکھن گے کئیاں بندیاں نو قیامت والے دن اے جملہ جہنم لے جائے گا کہ لوگ کی آکھن گے کسے نو کہو یار داڑھی نہ منا آندہ لوگ کی آکھن گے مولوی بن گئے لوگ کی آکھن گے فیصلہ آبادیاں سویرے حمام تے جائیں ایک دفعہ نائی نو کہہ دے نہیں ٹھہر جا اے سوچیں رکھ لواں گا تے لوگ کی آکھن گے جے منا دیاں گا تے حوض کوثر تے محمد مصطفیٰ کی آکھن گے کتے نبی پاک میرے والے ویکھو کتے قیامت نو اے نہ کہہ دیں نبی پاک اے نہ کہہ دیں تیرے کولوں تا میری سنت دے چار وال نہیں چکے گئے تے گناہاں دیاں پنڈاں لے کے میرے بوئے تے آ گئے کتے نبی پاک قیامت نو اے نہ کہہ دیں کہ تیرے کولوں تا میری سنت دے چار وال نہیں چکے گئے یہ نہ آکھی بھی لوگ کی آکھن گے یہ سوچے کہ حوض کوثر تے ابو بکر صدیق کی آکھن گے اسی تا سپاں دے ڈنگ بھی کھادے سی دی محبت جی تیرے کو چار وال نہیں چکے کتے بلال حبشی نہ کہہ دیں میری کمر چ نشان پیسن نبی پاک دی محبت تیرے کو چار وال نہیں چکے گئے کتے ماں جی سمیہ نہ کہہ دیں تو بندہ ہو کے نہیں منیا اسی عورت ہو کے تے ٹوٹے کروا لے سی حضرت صاحب کوئی میرا برا کھڑا ہوندا جو میں تے انشاءاللہ بھی داڑھی آئی تو بعد میں نہیں مناواں اللہ دی محبت نبی پاک بھلا کنا کو اثر ہے کوئی بندہ کھڑا ہوندا ہے اس مجمع وچ داڑھی آئی تو بعد انشاءاللہ میں نہیں مناواں اللہ دی خاطر نبی پاک دی محبت دی خاطر ایک میرا برا کھڑا ہوئے تے قسم ٹھنڈ پہ جائے بڑے مقدراں والے آئی صاحب کوئی بندہ ایک بندہ بانگ کھلی کر دے قسم اللہ راضی ہو جائے گا بھی میرا بندہ کیویں نے سینہ کڈے پرے مجمع چ آئی تو بعد نبی پاک دی سنت نال میں پیار کراں کوئی میرا ایک پرا اٹھ پے قسم میرا پند مڑ جائے کوئی ایک ہی میرا پرا کھلی کھڑا ہو کے میرا ویر نے کھڑے ہو میرا پرا اٹھو جی اٹھ آئی تو بعد داڑھی نہیں میرا پرا کٹائے گا ایک میرا پرا اٹھے ہے ہن ایک اٹھنا اور تے پھر دو پھر نہیں ٹھیک میرا خیال ایک میرا پرا اللہ دی خاطر نبی پاک دی محبت دی خاطر میں کون ہاں میں تے پراؤ مسافر آ کیمرہ ماری یار ایک میرا پرا بھائی سان ایک ہے پرا کھڑا اٹھی میرا بھی کھڑا دے کیمرہ ماری میرے پرا اس بندے نو اللہ دے کیمرے بھی کیچ کر دے پیسے اللہ دے کیمرے بھی لو جی فیصلہ آبادی جو میں تو ٹھنڈ پی گئی آمدہ مل مڑ گیا سفر تھی تھکاوٹ اتر گئی انہیں بندیاں وعدہ کر لیا پرے مجمع چ اور ایک گل تو میں ہور دساں بڑی پیاری حاجی صاحب دساں اسی میری گل دی سارے تائید کرو گے کئی میرے بھرا ہسدے رہ گئے تے کئی کھڑے ہو کے بازی لے گئے کئی ہاتھ مال دے کئیاں نے آکھیا تو اٹھ بہ تے کئی ہسدے پے نے ہن مولوی بنو گے اتوں آواز آئی ایتھے تو شرمسار ہو کے اٹھ پیا تینوں قیامت دی شرمندگی کولو بچا لاں گا جو اللہ دی غیرت دی قسم جنہ پرے مجمع جے باں کھڑی کیتی جے کوئی میرے کولو فتوا لے تے سن لو انشاءاللہ اللہ قیامت والے دن دے پیر مضبوط کر دیں گے جس دن نبی ڈولن گے انشاءاللہ اللہ اس دن شرمندگی کولو بچا لین گے اللہ انہاں جنہاں نے باں کھڑی کیتی پرے مجمع ایسے رمضان چ داڑیاں منہ تے ہون تے پاک محمد روزے پاک تے لے جائیں
بیت اللہ جے لے جی سینہ لا دی خانہ کعبہ دے نال اللہ سب نو بخائے مکہ مدینہ ایک باری اچھی آمین آکھ بابا جی آندے نے اللہ مدل تو ہو گئی ہے سکھ دیانو جوگی سانگ بنانو جی کردہ پھر کہو سبحان اللہ یہ مینو اینا کو پتہ لگ گیا تسی شیران دے بڑے شوقین ہو پر مسئلے جمعے جے مسئلے سنیا کرو کیونکہ جمعہ بڑا اہم ہوتا ہے بڑا اہم ہوتا ہے تاکہ کسی افراد کو گل سمجھ آئے بابا جی آندے نے اللہ مدل تو ہو گئی ہے سکھ دیانو جوگی سانگ بنانو جی کردہ اللہ تیرے گھر دے دوالے پاج پاج کے اللہ پھیریاں پاننو جی کردہ اللہ تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سار ویکھاں اللہ جتھے ایک نماز دی لاکھ بن دی اوتھے عمراں لنگھان جی کردہ جے ساڈے بابا جی صفا مروہ تے چکر لے اوتھے بابا جی اوتھے کھو گئے آندے نے اللہ صفا مروہ تیرے شاعر نے انہاں تھاواں تے منگیا شاعر نے اللہ مہاجرہ وانگوں بے صبری دیاں اج پھیریاں پاننو جی کردہ ساڈے بابے کیمرہ مدینے والے کر دیتا بابا جی آندے نے میرا جی کردا میرا دل کردا او ساوا گنبد اکھیاں وچ پھردا او جن اے مدینہ او جن ساری تو اللہ سب نو مدینہ وکھائے اچھی آکھو آمین او جن ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پاننو جی کردہ اللہ جتھے سوتا ہے اللہ جی تیرا نبی ابو بکر عمر عثمان زوی او سب مائیاں تے اصحاب سبی میرا بھی اوتھے مر جاننو جی کردہ یا اللہ جنہاں نے بانکھلی کی دی چھتی لے جائیں تے سارا نو مکہ مدینہ وکھا دے اوے فیصلہ آبادیوں ہو سکتا ہے تواڈے اندر کہ اللہ دا یار بیٹھا ہوئے نا اللہ دا بیلی بیٹھا ہوئے ضرور بیٹھے ہون گے ضرور بیٹھے ہون گے اللہ دے یار تواڈے تے بڑے بیٹھے ہون گے انہاں آمین آکھنا تے ساڈا بھی کام بن جانا ہے یا اللہ اے سانو سارے نو اے سال بیت اللہ دا حج بھی نصیب فرما دیں عبداللہ بن مبارک دے باپ حضرت مبارک کولے مالک آکے آندہ مبارک میں تیرا تقوی ویکھ کے نا میں تیدا بیٹی دا رشتہ بھی دے دیتا ہے تے سارا باغ تینو جہید اندر دے دیتا ہے آئی تو بعد باغ دا مالک بھی تو تے میری بیٹی دا خامد بھی تو اس جوڑے بھی چوں اللہ نے بیٹا عطا فرمایا جندہ ناسی عبداللہ کو رحمت اللہ علیہ اے سن عبداللہ بن مبارک بہت عظیم ہستی اللہ والے سن تے وقت دے امام سن تے نالے بڑے بڑے تاجر سن وقت دے امام وقت دے مسلح دے امام سن اللہ ہر مسیح دے خادم نو مولوی نو اللہ بڑا بڑا تاجر بنائے پر اے بندے سار دے کوئی نہیں تسی ہولی جی آمین کہہ چھڑ کہ ہوئے مسیح دا مولوی تے گڈی تھلے ہوئے مسیح دا خادم امام تے او تاجر ہوئے کم تے اوکھا بڑا ہے تواڈے میرے واسطے نا پر آمین کہہ چھڈو اللہ مسیح دے مولویاں نو اماماں نو اللہ کاریاں نو اللہ کاروبار بھی اپنا دے تے دین دے کم کرن ٹور دے نال بڑے مزے دے نال دین دے کم کرن اچھی آمین آکھو تے عبداللہ بن مبارک دا نا مکان سی انہاں دے مکان نال ایک مکان عیسائی دا او مسلمان نہیں عیسائی
عیسائی نے باہر لکھ کے لاتا بھی میں مکان ویچنا ہے تے ایک بندہ لنگیا انہیں آخیا ہاں بھائی بوا کھڑکایا دروازہ اندروں بندہ باہر ہے ہاں بھی کنے پیسے انہیں نہ مارکیٹ دے حساب نال نہ ڈبل ٹرپل پیسے منگے عیسائی نے وہ بندہ آندا ہے اتنے پیسے کیوں منگے عیسائی بول کے آندا تام منگے نے میرا گوانڈی عبداللہ بن مبارک باہر والے بھی کہو سبحان اللہ انہیں کیا گوانڈی ہوئے تین پیسے انہیں کیا ہاں کوئی گل دے سنا آندا ہے پہلی گل لے میرے گوانڈی دے کروں جس دن پہلا چوہے جس دن پہلوں چولہے چ دھواں نکلدا سانو کھانا بنان دی لوڑ نہیں پئی عیسائیاں مسلمان نہیں کھانا ادھروں آ جاندا اسی تک کنڈی لا کے کھانا کھانا کتے باہر کوئی بچہ نہ ہمسایاں دا کتے آئے ہور بھی گل سنا عیسائی آندا والی گل بھی سن لے انہیں پیسے کیوں منگن دیاں فیصلہ آبادیاں اے گل سن کے تیرا دل ہل جائے گا خصوصاً میرا یہ پیغام اے نوجواناں واسطے تسی میرے والے متوجہ ہو جاؤ دوسری گل عیسائی آندا میں عیسائی ہاں او مسلمان ہیں میرے کول پتر نہیں تیاں ہی تیاں نے بیٹیاں بھی میریاں جوان نے تیاں میریاں جوان نے رات میں سو جانا میریاں تیاں جواناں دی وجہ کر کے میرا گوانڈی تلوار لے کے مکان دا پہرا دے رہے ہوں اج دا نوجوان چاچے دی دھی دا راہ مل کے کھڑا کوئی آدھی خالاں دی دھی دا راہ مل کے کھڑا کوئی گوانڈیاں دی دھی دا راہ چوک مل کے کھڑا سونے پرلا چوک دے ویکھی کوئی تیری بہن دا راہ مل کے نہ کھڑا کبھی پرلے پاسے بھی جا کے ویکھی لین دا دینے او آندا عیسائیاں او مسلمان میریاں تھیاں دا رات نو جوان نے تے تلوار لے کے مکان دا پہرا دے رہے ہوں اللہ سانو بھی شرم و حیا نصیب فرمائے بخاری دی حدیث ہے کہ نوجوان ادوں نبی پاک نو آندا سارے گناہ چھڈنا مسلمان ہونا تے ایک اجازت دیو جڑی اجازت کہن لگا میں کسی دھی تینو ویکھن دا بڑا آتی بس یہ اجازت دیو آخیا نہیں ایتھے بہ میرے کول اجازت نہیں پر بہ گیا پہلی گل سرکار آخیا بھی بہن ہے گی جی ہے وے بیٹی ہے وے ماں ہے وے تیری کوئی بہن نو راہ جاندے ویکھے تے کی کرے گا مینوں آندے پہ سننے لگے مینوں آندے میری بہن نو ویکھے ہاں تینوں بخاری دی حدیث تینوں کہہ رہا ہاں سونیا میرے تے سال چلدا ہوے زندہ ہوا کوئی میری بہن نو ویکھے میں ٹوٹے ٹوٹے کر دیاں آخیا پھر رام نال بہ جا جنوں تو ویکھنا کسی دی بہن ہو ویکھی او رو پیا آندا مینوں سمجھ آ گئی میرے حق چ دعا فرما حضرت صاحب سوچ کچھ پلے بھی پا کے لجا حضرت صاحب چسکے نہ بنایا کر کچھ پلے پا انہیں آخیا میں عیسائی ہوں مسلمان میریاں تھیاں جوان نے رات تلوار لے کے میرے مکان دا پہرا دے رہا ہوتا ہے اے بندہ سیدھا گیا عبداللہ بن مبارک کول جا کے آندا حضرت اوے فیصلہ آبادیاں مینوں قسم وقت اجازت دے وے میں اس ہستی تے موتی پرو دیاں عبداللہ بن مبارک دی عظمت تے موتی پرو دیاں تیرے دل ہلا دیاں کون عبداللہ بن مبارک حج کرن لی جا رہے سن اللہ سانو بھی ایسے سال بیت اللہ دا حج نصیب فرما دے تسی ایک واری آمین کہہ چھڈو راہ وچ ایک چھوٹا جا بچہ 7-8 سالاں دا بچہ
ایک مری مرغی پئی مردہ مرغی پھڑ کے اپنے گھرے لے آندا عبداللہ بن مبارک نے ویکھیا اس گھر دے اندر مردار گیا جا دروازہ کھڑکایا اللہ والی باہر آئی نا کہن لگے نہیں پہنے اے تری چار دیواری وچ مردہ مرغی بچہ کیوں لے آیا اللہ والی رو پئی نا کہن لگی رایا مسافرہ جدھر چلے جا تینوں کی لگے دکھیاں نال جدھر چلے جا کہن لگے نہیں پہنے دسنا ہی پہنے مجبور کی تانا اللہ والی با پردہ رون لگ پئی آندھی ویر قرآن چ لکھے ہیں جان بچان لی تے مردار بھی کھا سکتے ہو نکے نکے یتیم بچے نے نکے نکے سر دا سائیں تر گئے کمان والا نہیں اج مردار کھان تے مجبور ہو گیا اللہ والے بچیاں دی جان بچان لی مردار کھان لگ گیا عبداللہ بن مبارک خادم والے ویکھیا ملازم والے ویکھیا کہن لگے او خادمہ ویکھی کنو جاننا ہے کندا انتظار پیا کرنا چھیتی نال تھیلا پیسیاں والا کھول دے جنت دے سودے مارن دے ٹائم آ گئی ہن ویکھی کنو جاننا انتظار کیندا پیا کرنا جے رب نو منظور ہویا حج اگلے سال بھی پڑھ لاں گے چھیتی نال تھیلا کھول خادم اگے بڑھیا اونے پیسے پھڑائے اس ٹائم 2,60,000 اس ٹائم دے مطابق کہن لگے نہیں پہنے آپ پیسے لے لے ختم ہو جان آپ نہیں آنا سنیا کل نہیں میرا نام عبداللہ بن مبارک جب تک میں زندہ رہاں گا تیرے گھر سامان پیسے آندے رہن گے اوے کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر حج پڑھیا گیا 2-4 بندے ملاقات لے آئے نا کہن لگے حضرت مبارک ہوئے آکھیا قاضی مبارک جی حج پڑھ کے آئے ہو عبداللہ بن مبارک کہن لگے او بھائی جان میں حج کرن نہیں گیا کوئی مجبوری بن گئی اے بندہ مسکرا کے آندا حضرت مینوں مذاق پہ کر دیو میں تے تانوں کئی واراں طواف کر دیاں آپ ویکھے کہن لگا حضرت ایویں مذاق کر دے پئے ہو میں تے تانوں صفا مروہ تے دوڑدیاں ویکھیا حضرت میں تے تانوں عرفات دے میدان چ وی ویکھیا اللہ اے جن آئے نے میرے سمیت اللہ سانو عرفات دے میدان چ لے جا ایک باری اونچی آمین کہہ چھڈو اوے فیصلہ آبادیاں عرفات دا میدان او عرفات دا میدان جس ٹائم لوکی کفن پا کے اے 2 چادراں پا کے عرفات دے میدان تے کھڑے ہوندے اللہ ستمے آسمان تو عرفات دے میدان تے چاں کے ویندے نے اللہ عرفات دے میدان تے ان کر کے چاٹی مار کے ویندے او کنیاں مقدراں والے جنہاں دے چہریاں تے اللہ چاں کے ویکھن اللہ اعلان کر دے او جن بھی عرفات دے میدان تے آئے ہو جاؤ چلے جاؤ پہلے سارے گناہ معاف کر دیتے نے او بندہ آندا حضرت میں تانوں عرفات دے میدان تے ویکھیا اصل جے گل اے اونے ماڑیاں تے رحم کیتا ہے اونے غریباں تے رحم کیتا ہے اللہ نو ایڈا عمل پسند آیا ہے اللہ نے فرشتے نو آکھیا میرے یار دی تھاں تے تو طواف کر دے حضرت صاحب اوے کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر اے بندہ سیدھا عبداللہ بن مبارک کو لے گیا جا کے آندا حضرت او تیرا گوانڈی سائی مکان ویچن لگ گئے جے میں پوچھ بیٹھا تے تیریاں تعریفاں دے پل بنی جاندا ہے عبداللہ بن مبارک کہن لگے اوے مکان نہ لئی مکان میں لاں گا میں گوانڈیاں پہلا حق میرا مکان میں لواں ادھی رات تک ٹائم عبداللہ بن مبارک نے جا دروازہ کھڑکایا عیسائی باہر آندے کہن لگے او گوانڈی میں 2-4 گلاں کرنیاں جانا الگ تے ٹائم دے عیسائی نے اندر بلا لیا کمرے چ بٹھا لیا آکھن لگے نہیں پہلے کنڈی لا تالے بھی لا گل کرنی جانا کنڈا لا تالا لا دروازہ لا کر
دروازہ بند کر کے آکھیا بہ جا اوے میرے گوانڈی بہ جا یا تو میں تے یا میں اللہ دی ذات ویندی بھی پئی ہوں تے سندی بھی پئی ہوں مینوں دس مکان کیوں ویچن لگا ہے تیریاں تیاں جوان نے کتھے لے کے جائے گا ساڈا بس مشن ہوندا ہے کوئی پھس نہ جائے تے نپ لو دکان پھسیا کھڑا اسی ٹائم ٹیلی فون پتر نو بھرا نو او گوانڈی پھس گیا کیس سے ہن دکان وکدی پئی نپ لئی مکان ویچن لگا نپ لو مجبور ہے او پھس گیا ہن او دکان کوئی ہور نہ لے لے نپ لو اللہ والے کنڈی لوا لی آکھے ادھی رات دا ٹائم ہے یا تو اے تے یا میں رحمان ویندا بھی پیا تے سندا بھی پیا کیوں مکان ویچوں جوان تیاں نے کتھے لے کے جائے گا صاحب بڑا اللہ دی قسم زمین تے بڑے بڑے رحم کرنے والے آئے حضرت صاحب کتے ایویں آپ تے کتے فخر نہ کر بئی کتے اپنے آپ تے مان نہ کر بھی میں نیک ہاں وہ تھوڑا نیک سی ایتھے کوئی کسے نو 1000 دے لے 2000 تماشا بنا کے ہوندا کسی نے کوئی رمضان آ رہا راشن دے لگے فوٹو لو آن گیا انہوں آٹا دیتا ہے راشن ڈب کے مر جائے حضرت صاحب ایک علاقے جی رات نو سامان آندا ہے سن کان دی کھڑکی کھول کے سن لے ایک علاقے جی رات نو سامان آندا ہے رات نو سامان آندا ہے سامان لیان والا ایندا ٹائم بھی ایک نہیں نہ دن ایک کدی دن بدل کے آندا ہے کدی کدوں آندا ہے کدی کدوں آندا ہے سامان لیا کے راشن لیا کے رسی پا لیندا ہے شاپر نو دیوار ساری سامان سٹتا ہے سامان تھلے پہنچ جاتا ہے رسی پچھوں سٹ دینا ہے لوگ حیران نے بندہ کون ہے کھوجی بلاؤ بندہ لبیے کھوجی بلائے نا کھوجیاں سر پھل ہے کہنے لگے حضرت بندہ ایڈا سیان ہے پیروں تے شاپر پا کے آتا ہے کوئی میرا نیکی راز کوئی میرا ایک کھل نہ جائے کہ میں کون حضرت صاحب اللہ والے ایسے سن غریباں تے رحم کردے سن پر نالا دی نیکی چھپاندے بھی سن بابا جا بولیا کون بولیا سارے بولے پھر بابے سیانے ہوندے نے ماشاء بابا آندا نہ لڑو ایک دن راز کھل جائے گا واقعہ تانی فیصلہ آبادیاں راز کھلیا جس دن اعلان ہویا حضرات وقت دا امام عبداللہ بن مبارک فوت ہو گئے نے اس دن تو بعد راشن عام نہیں بند ہو گئے آج راز کھلے ہیں ماڑیاں تے رحم کرن والا عبداللہ بن مبارک لوکاں دے کرے لک لوکیں سامان دین والا لوکاں دے کرے راشن دین والا عبداللہ بن مبارک کہن لگے بھائی جان تیریاں بچیاں جوان نے کتھے لے کے جائیں گا عیسائی رو پہ آندا ہے حضرت مینوں بھی پتہ ہے میریاں تیاں جوان نے پر میں کی کراں مجبور ہاں میں مقروض ہاں آکھیا کنا کو مقروض ہے آندا 30,000 دا مقروض ہاں ان کر کے جیب چ ہاتھ ماریا 60,000 کڈیا کہن لگے بھائی جان کپڑے چ لپیٹیا چھپا کے کہن لگے اے 60,000 ہی اوے میرے گوانڈی سن لے ادھی رات دا ٹائم اے تیرے تے قرضہ بھی نہیں ہو تے احسان بھی نہیں ہو اے تیرے تے قرضہ بھی نہیں ہو احسان بھی نہیں ہو پیسے لے لا میں جنت دا سودا مارن لیا بیٹھا ہوں میرے پیسے لے لے میں جنت دا سودا مارن لیا بیٹھا اور فیصلہ آبادیاں ناراض نہیں ہونا ساڈا مسلمان پرا بیچارہ بیمار ہو گیا ہے او پریشان مقروض ہے او ساڈے کولوں ادارے منگے اسی ادارے دے تو انکار کر دینے ہاں ڈر جا اللہ پاک دے غضب دے کولوں او آندا ادھی رات دا ٹائم پیسے لے لے قرضہ بھی لا لے تے کاروبار بھی کر لے تے نال آکھیا اللہ والے اللہ گواہ تیرے تے قرضہ بھی نہیں ہو تے احسان بھی نہیں ہو عیسائی نے پیسے پھڑے بنا سوار کے پیچھوں دی چولی چیما انہیں کہا پھڑ آپ دے پیسے ساڑھے ورگا ہوندا پھڑ کے جیب چ پاندا تو ایسے وال ہے میری پر ہونے ویچ یہ نہیں آکھے پیسے چولی چے مارے عیسائی آپ پھڑ پیسے سنبھال کہنے لگے بھائی جان
کی ماجر ہے؟ عیسائی آندا ہے پیسے تاں لواں گا ایک شرط ہے۔ کنیاں شرطاں بولو کنیاں شرطاں؟ عیسائی آندا ایک شرط ہے۔ عبداللہ بن مبارک کہن لگے چھیتی بول 10ویں شرطاں لانی تے لا ایتھوں جنت دا سودا مار کے اٹھاں گا۔ 10ویں شرطاں لا مننا گا تے سودا جنت دا ماراں گا۔ انہیں کہا ٹھہر جاؤ اکو شرط آپ دے گھرے گیا آدھی بیوی نو جگاندا ہے آدھی دھیاں نو جگاندا ہے وضو کرا کے سامنے بٹھا دیندا ہے۔ حضرت شرط یا سارے گھر والے نو کلمہ پڑھا کے مسلمان کر لو۔ تہاڈا اسلام اینا سبق دے رہے ہمدردی دا ماڑیاں دا اینا رحم کرن دا سبق دے رہے۔ حضرت